قافلے دا سردار کہنے لگا جو 3 دن پہلے اسی کوئی جنگل چو گزرے ساؤں اچانک ایک چوراں دے تے ڈاکواں دے قافلے نے حملہ کر دیتا او ڈاکو ساڈا سامان لٹ کے لئی جا رہے کہندا مینوں اچانک 11ویں والا بابا یاد آ گیا نہ جنگل چ کھلو کے بغداد وال چہرہ کر لیا چہرہ بغداد وال کر کے کہن لگے سن فریاد پیران یا پیران اور تسی بھی سارے ہاتھ کھڑا کر کے آکھو سن فریاد پیران یا پیران سن فریاد پیران یا پیران کہنے لگا میں آواز ہماری غوثِ پاک تے نہیں ہے آپ دیاں جتیاں آ گئی ہوں آگے ڈاکواں دے سریں جب پٹاخ بج دیاں ڈاکو سامان سٹ کے دوڑ گئے ڈاکواں دے سردار مڑ کے کہنے لگا قافلے والے لگدا تواڈے پیچھے کوئی جوندا ہے نوجوانوں پتہ چل گیا لوگ کہندے نے تواڈے ولی کم نہیں ہوندے تو ولیاں دی گل کرنا ہے ساڈے ولیاں دیاں تے جتیاں کم آ جاندیاں کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم ایک دن طواف کعبہ کر رہے 10,000 صحابہ نبی کریم نے طواف کر رہے کافران دے کہ نوجوان جدہ نام ہے فضالہ بن عمیر انہوں خیال آیا کہ اج رش بڑا تے ہوئے نا تے معاذ اللہ محمد نو قتل نہ کر دے ماں اتنے رش پتہ نہیں چلنا کہ کنے مارے ہیں نوجوانوں خنجر لے کے جدو نبی کریم علیہ السلام دے قریب آیا نا تے حضور تے خنجر دا بار کرن لگا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی تے جدے چہرے تے پہ جے میرے نبی دی نگاہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ ہم آنے والے معزز دوست احباب جناب محترم عزت مآب کسی تعارف کے محتاج نہیں چودھری ظفر اقبال ناگرہ صاحب ماشاءاللہ آپ تشریف لے گئے آپ نو جناب محترم سائیں اشتیاق صاحب دی طرفوں گل صاحب دی طرفوں تمام برادران دی طرفوں خوش آمدید ویلکم جی آیا نو ساتھ بسم اللہ ماشاءاللہ جی آج دی اس محفل مبارکہ دے مہمان گرامی جناب ظفر اقبال ناگرہ صاحب سابق ایم پی تشریف لے کے آئے میں آپ نے خوش آمدید کہنا ہون بھائی توجہ ہے سارے ہیں دی میرے والے ایک باری ناگرہ صاحب نے سبحان اللہ بول کے وکھاؤ بلا تُسی کی میں سبحان اللہ پہ آکھ دے سو نہیں اے تو سا روند ماریا اس تو اچھا پہ بول دے سو ہور اچھا بولو سبحان اللہ یار زور لگا کے بولو سبحان اللہ میں عرض کر رہا سا کہ نوجوان کافران دا جدہ نام فضالہ بن عمیر انہوں خیال آئے میں محمد نو قتل کر دے وہاں خنجر لے کے نبی پاک دے قریب آیا نا شاہ جی قبلہ ادھی نگاہ نبی دے تے نبی دی نگاہ ادھے چہرے تے پہ گئی تے جدے چہرے تے پہ جے میرے نبی دی نگاہ اکھ وچ پا کے تکے آسو میرے دل دے کر گیا 100 ٹکڑے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں ادھی میں اکھ دا کی خمار عرض کراں ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے لو بھائی فیصلہ آباد والے میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں بھر کے سرائیاں رکھیاں نے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی تے جدے چہرے تے پہ جے نبی دی نگاہ ایک دن نا مکہ المکرمہ دی نگری تے حضور ادھرو آ رہے تے ادھرو ابو جال دا پتر اکرمہ جا رہا چانک اکرمہ دی بھی نگاہ اٹھی تے حضور دی نگاہ اٹھی تے اکھاں ہوئیاں نا 4 تے اکرمہ دا دل تے او گیا دوڑ دے گلیاں وچ تے کہندا لوگو ہٹ جاؤ لوگ کہندے نے کیوں دوڑنا ہے کہنے لگا ابا جاندی واری کہہ گیا کیاسی پترا مرنو مر جائیں پر تیرے تے کدھر محمد دی نگاہ نہ پہ جائے پر آج میرے تے محمد دی نگاہ پہ گئی ہے نوجوان اکرمہ ٹریا جڑ ویلے اپنے بت خانے آیا اپنے بت دے قدم پھڑ کے کہنے لگا میرے ربا مینوں بچا لے آج میرے تے محمد دی نگاہ پہ گئی ہے
کملی والے دا نام سن کے بت زمین تے ڈگیا بت دو ٹکڑے ہو گئے بت وچوں آواز آئی ہن تینوں کون بچاوے تیرے تے محمد دی نگاہ پہ گئی ہے ٹریا ٹریا دریا دے کنارے آیا تے دریا تے مڑ کے ویکھ کے کہن لگا محمد میں مر جاواں گا تیرا کلمہ نہیں پڑھاں گا انہیں دریا وچ چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹیا انہیں دوسری باری چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹیا انہیں تیسری باری چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹیا دریا ول ویکھ کے کہن لگا مینوں ماردا کیوں نہیں لہراں چ آواز آئی تینوں کون مارے تیرے تے محمد دی نگاہ پہ گئی ہے تے جنہ تے محمد دی نگاہ پہ جائے او تے مردے ہی نہیں قبراں چ وی جوندے ہی رہندے او نہیں مردے جنہ تے نگاہ محمد دی پہ جاوے وہ نہیں مردے او حجرہ شاہ مقیم جا کے بیکھ لو چورہ شریف جا کے بیکھ لو داتا صاحب جا کے بیکھ لو بابا فرید جا کے بیکھ لو او کوئی مردے نے جنہ تے نگاہ محمد دی پہ جائے لا یموتون ولیکن ینتقلون من دار الفناء الى دار البقاء کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے کون کہتا ہے کہ مومن مر گئے نوجوانوں باسو فضالہ بن عمیر دے چہرے تے میرے نبی دی نگاہ پہ گئی اُدھا خنجر گر گیا تے جسم کپ کپ آ رہا تے نبی کریم مسکرا کے فرمان لگے فضالہ پتر کدھر کہنے لگا جی میں تے اللہ لپیا کرتا سا مسکرا کے میرے کریم آقا نے فرمایا میں نبی ہاں تے نبی نہ جھوٹ نہیں بولی دا نبی ہوندا ہی ہوئے جڑا بیٹھا فرش تے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے اتنا فرما کے نبی کریم نے اپنا ید اللہ والا ہاتھ فضالہ دے سینے تے رکھیا نوجوانوں جدے سینے تے رکھے میرا نبی ہاتھ او دے ہاتھ رب اپنے ہاتھ آکھے ہوئی کافر جیڑا وکھے آکھے تولیند والی نے سینے تے ہاتھ رکھے فضالہ کہندہ انج لگیا جی میں کفر نکھتا جا رہا ایمان بڑھتا جا رہا قدم پھڑ کے کہنے لگا سنیا مینوں کلمہ پڑھا میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے کعبے چو نکلی آؤ کعبے دے سامنے گلی ہے اس گلی جکی عورت دا مکان ہے فضالہ اس عورت دا دیوانہ ہے سارا دن انہوں بیکھن واسطے گلی دے چکر لگاندا ہے اج کلمہ پڑھ کے نکلے سامنے تو یہ عورت آ رہی فضالہ دی نگاہ دے عورت دے چہرے تے پئی فضالہ اپنی نگاہ ماں جھکا کے گزر گئے عورت کہن لگی وے فضالہ اگے ویکھن نوں ترسدا رہیا ہے اج ویکھدا ہی نہیں نگاہ ماں جھکا کے فرمان لگے نی بی بی جا جا تینوں کی ویکھا میں محمد ویکھایا نعرہ تکبیر نعرہ رسالت حضرت سخی دم میرالال پاک بہاول شیر کلند سبحان اللہ اللہ نے بنا کے ایڈا سونا بھیجیا جڑے ویخ دے مصطفیٰ نو نے او من دے خدا نو نے او نہیں پھر کسی ہور نو ویخ دے جڑے مصطفیٰ دا چہرہ انور ویخ لین میرا دل کر دے دا ترجمہ میں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو کروا کے دے وہاں سنی ماں دا پتر بولے سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چکدا نال دا بیلی چک کے سہارا کرا کے نہ تے او دا جگا کے ہلا کے بولو سبحان اللہ یا اللہ جڑا ایس تو اچھا بولے اپنی امی نو امی جی کہہ کے بلاوے تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہونے لگ پتا جانا نا کیڑا کیڑا بلاندا یا اللہ ہن جڑا ایس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا ایس تو اچھا بولے اج اپنے تے اپنے والدین دے صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے لے جاوے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے لیں کالے کنڈل کالے کنڈل زلف مہید جال جھلے ان کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد اے لٹ کھڑیا دل میرا
अख नाले अख मिला मुहम्मद ये लुट खड़िया दिल मेरा। गिल बरादरान आओ हुण मैं तुहानू दसां कि अल्लाह ने अपने महबूब नू किवें दलील बना के भेजिया। आओ मैं तुहानू मिलाद वाले वेड़े लै चला। महफिल मिलाद ते आवन वाले नबी पाक दे अबू जान मक्के च पैदा होए ते हजूर दी अम्मी जान मदीने च पैदा होईयां। इधर नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे अब्बा जी मक्के च पे पलदे ते उधर सैयदा आमिना मदीना शरीफ च पल रहीयां। याद रखियो मदीना मेरे नबी दा खानदानी नानका घर है। हजूर दे नानके भी मदीने, हजूर दे अबू जी दे नानके भी मदीने, हजूर दे दादा जी दे नानके भी मदीने। सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अम्मी जान हजरत आमिना दे बचपन दा वाक़या की सीरत हलबिया च लिखिया कि आप दे बचपन च एक मदीने औरत आंदी है जिहदा नाम है सौदा बिनत ज़हरा। नजूमी औरत है, कहना औरत है, बहुत बड़ी आलिमा ते फाजिला अरब दी ते हाथ दियां लकीरां वेख के तकदीरां दसदी है। कदे कदे मदीना शरीफ आती है तो लोग अपने बच्चे लैके कितारा च खड़े हो जाते हैं, वो हाथ दियां लकीरां वेख के तकदीरां दसदी है। सीरत अलबिया च लिखिया कि दिन सैयदा आमिना रज़ियल्लाहु तआला अन्हा बचपन दे अंदर अपनी सहेलियां नाल मदीने दी गली च खेल रही हो। अचानक मदीने दी गली च शोर मचिया। सौदा बिनत ज़हरा आई है, लोग अपने बच्चे लाके कितारां विच खड़े हो गए। सैयदा आमिना भी खड़ियां हो गई। जिहड़े वेले सैयदा आमिना दी वारी आई, हाथ दियां लकीरां वेख के कहन लगी लोगो ये बच्ची कौन है? लोगों ने आख्या वाह बिन अब्द मुनाफ दी बेटी आमिना है। कहन लगी हादिही नज़ीरा औ तुलिदन नज़ीरा। कहन लगी मेरा इल्म कहंदा है ये बच्ची आप नबी बनेगी या किसी नबी दी मां बने, या आप नबी बनेगी या किसी नबी दी मां बनेगी। सैयदा आमिना नूं वेख के बचपन च लोग कहंदे सन आमिना किसी नबी दी मां बनेगी। जिन्हों अपनी अम्मी नाल प्यार है ना वो बोले सुभान अल्लाह। उसी सानू पर्चियां लेके भेजो, असी सब मां दी शान सुनाओ। क्यों? मां दी शान सुन के कलेजे ठंड पैंदी है। हुण मैं उस मां दा जिक्र करन लगा जिदा नां लै लीए कमली वाले दे कलेजे ठंड पै जाती है। नौजवान इधर सैयदा आमिना जवान हो गई, उधर हजरत अब्दुल्ला जवान हो गए। नबी पाक दे दादा जान फरमाते एक रात मैं काबे दा तवाफ करके हतीमे काबा च लेट गया। आप फरमाते एक सोना जब बाबा मेरे ख्वाब च आया तो कह लगा अब्दुल मुत्तलिब जदों सुबह जाग जावे ते अपने पुत्र अब्दुल्ला नूं लैके मदीने वाह बिन अब्द मुनाफ दे घर चला जा। ओदी बेटी आमिना जवान है, अपने पुत्र दा रिश्ता आमिना नाल तय करके आ। आप फरमाते ने मैं पूछा बाबा जी तुसी कौन हो? फरमाया मैं 70,000 नबियां दा दादा इब्राहिम खलीलुल्लाह अलैहि सलाम, शेखुल अंबिया जद्दुल अंबिया हजरत इब्राहिम खलीलुल्लाह अलैहि सलाम आए। नबी पाक दे दादा जान सुबह उठे, अपने पुत्र अब्दुल्ला नूं नाल लिया, मक्के दे उमरा रुअसा कुरैश दे सरदार नाल ले ते टुरे टुरे मदीना शरीफ आए। आके पूछया ए वाह बिन अब्द मुनाफ दा मकान केड़ा है? लोगा दसया। हजरत अब्दुल मुत्तलिब टुरे टुरे आए, आके दरवाजा खड़काया। नबी करीम दे नाना जान हजरत वाह बिन अब्द मुनाफ आए। आपने देखिया मक्के दे सरदार आए ने, काबे दे मतवली आए ने, कुरैश दे सरदार आए ने, अरब दे सरदार आए ने। बड़ी खिदमत आबादो की थी, बड़ी आओ भगत की थी। अद्धी रात वेले जदों मक्की ते मदनी कट्ठे बह गए, नबी करीम दे नाना जी कहन लगे लजपाला किधर आए हो? नबी करीम दे दादा जी ने फरमाया आ मेरा पुत्र अब्दुल्ला है, पूरे अरब दे अंदर एडा सोना नौजवान कोई नहीं। मैं सुनिया तेरी बेटी आमिना जवान है, अपने पुत्र वास्ते तेरी बेटी दा रिश्ता लेने आया। नबी करीम दे नाना जी ने अर्ज की थी लजपाला आमिना है ही तुहाडी है। हजूर दे दादा जी फरमान लगे बेटियां दे रिश्ते इंज नहीं करी दे। लोग नौजवान दा किरदार पुछदे ने, कारोबार पुछदे ने, खानदान पुछदे ने, पुछया भी कुछ नहीं, बेटी दा रिश्ता भी पिया देना है। हजूर दे नाना जी कहन लगे लजपाला क्यों ना रिश्ता देवां जेड़ा बाबा ख्वाब विच तैनूं मिलिया है, 8 दिहाड़े गुजरे हो मैनूं भी मिलिया। यार किसे दा रिश्ता पिंड दा कमी करावे ते किसे दा रिश्ता पिंड दा चौधरी करावे।
شاہ جی قبلہ میرے نبی دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیوں دا داتا ہے جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ رشتہ لے کے آئے روایات چاہتے کہ اتھے ہی بیٹھے ہیں وقت دے رواج دے مطابق نکاح پڑھ دیتا گیا فیصل آباد والے ہو وہ جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تے دلہن آمنہ ہوئے براتی تے فرشتہ ہی بن کے آئے ہوں بڑھ گئے 3 دن مکی مدینے رہے 3 دن دے بعد قافلہ ٹوریا تے مکے پہنچیا مکے آئے تے حضرت آمنہ فرما دیا میں مقدرہ تے ناز کراں کہ جس گھر وچوں آئیاں وہ بھی سرداراں دا گھر ہے تے جس گھر وچ آئیاں وہ تے کائنات دا اتنا معزز گھرانہ کہ جنہ دی گلی چ لوگ گردن تے نگاہاں جھکا کے گزر دینے کیوں کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین سید آمنہ اس گھر دلہن بن کے آئیاں جدو حضرت عبداللہ نے پہلی مرتبہ دیکھیا تے آپ فرما دیا میں ویکھیا کہ اتنا سونا جوان اللہ نے میرے نصیبہ چ لکھیا سی حضرت عبداللہ اتنے حسین سن کہ آپ فرما دے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا پوچھنا اونج تے اونج کنج میں سونے آپ نے فرمانا ایک تے ہاشمیہ اونج سونا ایک متھے چ محمد دا نور چمک دا اونج سونا اب ایک نبی پاک دی آل جب 15 صدیاں بعد محمد دے پتر ایڈے سونے نے کملی والے دے امی ابو کڈے کو سونے ہو بن گئے میرے نبی دے ماں پہ کنے کو خوبصورت ہو بن گئے حضرت آمنہ فرما دیا میں مقدرہ تے ناز کراں کہ عبداللہ میرے حصے چ سن تے حضرت عبداللہ فرما دے میں آمنہ نو ویکھیا تے مینوں خیال آیا عفت تے طہارت تے پاکیزگی دی تاجدار آمنہ اللہ نے میرے نصیباں چ رکھی سی نوجوانوں شادی ہو گئی دن تے رات خوشیاں پر کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی نکاح نو 3 مہینے گزرے حضور دے دادا جانے کے دن گھر آئے تے فرمایا عبداللہ تو میرے 10 پترہ جو سب تو چھوٹا ہیں سب تو سونا ہیں تے سب جو لاڈلا ہیں تے پتر ہون شادی شدہ ہو تے کو کاروبار نہ کریے سر جھکا کے عرض کی تھی سر تسلیم خام جو مزاج یار میں آئے عرض کی تھی بابا میں حاضر ہوں حکم ہوئے فرمایا بیٹا میرا تجارت دا قافلہ ملک شام وال جا رہے میرا خیال ہے کہ اس مرتبہ قافلہ تسی لے کے جاؤ حضرت عبداللہ رضی اللہ تعالی نبی پاک دے ابو جان تیار ہو گئے حضرت آمنہ نو خبر ملی تے آپ رومن لگ پئیاں حضرت عبداللہ تسلی دے کے فرمایا کہ آمنہ 1 مہینہ ملک شام جاندیاں لگ دے 1 آندیاں لگ دے 1 مہینہ میں ملک شام ٹھہراں گا 3 مہینے بعد ملاقات ہوئے گی حضرت آمنہ نے روندیاں حضرت عبداللہ نے ودا کیتا نوجوانوں جدو قافلہ مکے تے ٹریا حجاز مقدس دا یوسف حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ ایک یوسف ہے جڑا مصر دا یوسف ہے وہ اپنے ابے دا لاڈلا حجاز مقدس دا یوسف ہے اے اپنے ابے دا لاڈلا قافلہ ٹریا ملک شام وال جا رہے رستے چ مدینہ شریف دی بستی آئی حضرت عبداللہ نو خیال آیا کہ تھے میرے نانکے بھی نے تو سسرال بھی نے میں چند دن نانکے رک جاواں آپ رک گئے قافلہ ملک شام وال چلا گیا اجی میں ساڈے دور چ کرونا دی وبا پھیلی نا کتابہ چ لکھیا کہ اس دور چ مدینہ طیبات دے قرب و جوار دے اندر ایک بخار دی وبا پھیلی لوگوں نو بخار ہو رہا حضرت عبداللہ رکے تے آپ نو بھی بخار ہو گیا اس شدت دا بخار ہویا کہ چند دن بخار دی شدت دی وجہ تو حضرت عبداللہ مدینے فوت ہو گئے 25 سال دی جوانی تے نکاح تو 3 مہینے بعد حضرت عبداللہ مدینے وصال کر گئے نان کے تے سسرال والے مدینے قبر بنا دیتی اج بھی نبی پاک دے ابو جان دی قبر مدینہ شریف ہے نوجوانوں قبر بنا کے تے مکے پیغام بھیجا جدو مکے پیغام پہنچیا تے مکے دیاں گلیاں چ کوہرام مچ گیا کہ حجاز دا یوسف چلا گیا اور یار قرآن چ اللہ نے فرمایا باب یدت عیناہ من الحزن یوسف بچھڑے تے باپ یعقوب دیاں اکھاں رو رو کے نبینا ہو گئیاں پتہ نہیں جدو ایس یوسف دی خبر پہنچی ہوئے گی مکے کی حال ہویا ہوئے گا نبی پاک دے دادا جی کیویں روئے ہون گے پر سارے نو خیال ایک آ رہے کہ آمنہ نو کون دسے گا حضرت آمنہ نو کون دسے حضور دے دادا جی روندے گھر آئے آکے سید آمنہ دے سر تے ہاتھ رکھ کے فرما بیٹی آمنہ صبر کری سید آمنہ فرما دی کہ میں نوہیں لگے جی میں میرے کلیجہ مونو آ رہے عرض کر دیا بابا کھادا صبر کرا بابا کھادا صبر کرا آپ نے روکے فرمایا بیٹی جدیاں اڈیکاں کرنی انہیں ہونا کوئی نہیں ساڈا عبداللہ دنیا تو ٹر گیا ہے سید آمنہ کس کھاؤ کے زمین تے ڈگے پئیاں دنے بھی روندیاں رات بھی روندیاں نہیں آوازاں دے کے کہندی عبداللہ کدھروں آ جاؤ اجے تے میں رج کے ویکھیا ہی نہیں
دنے بھی روندیاں رات بھی روندیاں نے میاں صاحب فرماتے نے ٹر گئے نے اے دلدار دلا دے پتنوں چکے مہاراں اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی یاراں سیدہ آمینہ دنے بھی روندیاں رات بھی روندیاں نے بابا دے کے کہندیاں عبداللہ کدنوں یا جاؤ اجے تے میں رج کے ویکھے آئی نہیں نوجوانوں دن گزر دے لگے جا رہے رجب دے مہینے دی جمعہ دی رات سیدہ آمینہ فرما دیاں روندیاں روندیاں میری اکھ لگ گئی ایک بڑا سونا جا بابا میرے خواب دے اندر آیا کہنے لگا بیٹی رویا نہ کر فرما دیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا بابا کہنے لگی رویا نہ کر میں تینوں مبارک دینا ہوں فرما دیاں وے بابا جدہ سائیں ٹر جائے انہوں کہوں دیا مبارکہ پیا دینا ہے بابا کہنے لگا بیٹی رونا ہو میں تینوں مبارک دینے آیا محمدی ماں بنن والی ہے فرما دیا میں دامن پکڑ کے پوچھنی آوے بابا بابا تسی کون ہو فرمایا بیٹی پہچانے آ نہیں بے بابا میں نہیں پہچانے آ فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دینے سیدہ آمینہ فرما دیا بابا تے چلا گیا میں صبح اٹھ کے اپنے بیڑے جے پھر نہیں آؤ جیڑا پتھر میرے قدماں دے تھلے آدھائی فرما دیا میں نو چک دائی نہیں میں قدم رکھنی آ پتھر پگل کے موم بن جاندائی فرما دیا خبر پتھرانوں کی ہو گیا ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آ سونا آلین دے پڑیاں پڑیاں پگل جانا نعرہ تکبیر نعرہ رسالت سرکار کی آمد سرکار کی آمد مدنی کی آمد حضور کی آمد پر نور کی آمد سیدی مرشدی آمد مصطفیٰ آمد مصطفیٰ پتھر بول کے کہنے لگا آمینہ اجے تے اسی پگلنے ہیں بڑے بڑے پگل جان گے سم قصد قلوبکم من بعد ذالک فہی کل حجارت او اشد قصوا ایتے تے پتھر دل پگل جانے نے پتھر دل پگل جانے نے پتھرہ پگل کے دسیا کہ اسی اوس نبی دا استقبال کرن لگے ہیں جنہیں پتھرہ تو کلمے پڑھا لینے نے اللہ نے قرآن مجید جو فرما وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا یا جبال اوبی معہو والطیر وعلنا لہو الحدید اللہ فرمادا اساں داؤد تے فضل کیتا او لوہے نو ہاتھ لگاندے سن تے لوہا پگھل جاندا سی او یار جدے اُتے رب فضل کرے او تے لوہے نو ہاتھ لگاوے تے لوہا پگھل جاوے تے اس ماں دے قدمہ تھلے پتھر نہ پگھلن جدے چ رب دا سارا فضل پیا وسدا ہے جدے اندر فضل کبیر تے سب تو بڑا فضل فضلن کبیر آپ یا واسدہ ہے پتھر پگرے تے پتھرہ دسیا او آن والا ہے او آن والا ہے او آن والا ہے کیڑا پڑھئے بھائی رل کے سارے پتھر بھی آنکھ دے ہونگے او پتھران تو کلمیں بڑا جاندہ ہے تے سکی آنکھ جورا اگا جاندہ ملاد پڑھن لگا جڑا گھروں دس کے آئے میں نبی پاک دے ملاد تے چلے او بندہ ہاتھ کھڑا کرے بھئی جدہ دل کردہ میں قیامت نو اٹھان تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے ہاتھ ایتھے ہی رکھیو جھکایو نا ویکھو کنے نہیں بڑا کھڑا کیتا جڑا حضور دے لنگر تے پالدا ہے جڑا کمائی تے پالدا چپ رہے جڑا جنوں لگدا میرا لنگر مدینے ہوندا او انج ہاتھ کھڑے کرے دونوں ہاتھ انہاں سارے ایتھے لہرا کے پڑھو او پتھراں تو کلمیں پڑا جاندہ ہے تے سکی آنکھ جورا اگا جاندہ ہے اوڈ بے بیڑے ترا جاندہ ہے اوڈ بے بیڑے ترا جاندہ ہے اوڈ بے بیڑے ترا جاندہ
کرا جاندا ہے تے گونگیاں تھی گلاں کرا جاندا ہے او گونگیاں تھی گلاں کرا جاندا ہے او پتھراں تو کلمے پڑا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا اللہ پتھر پگھر رہے سیدہ آمینہ فرما دیا میں پہاڑاں کو گزرنیاں تے آواز آن دی السلام علیکی یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی تو انو سلام ہوئے میں سچی دسو وہ جڑا نبی دی ماں دا عدب نہ کرے ادھنالو تو جانور تے پہاڑ تے پتھر ہی چنگے جانور رستہ بنا کے کہندنے ہٹ جاؤ محمد دی امی پہ آن دیجئے سیدہ آمینہ فرما دیا ایک سفید رنگ دا پرندہ آن دے وہ آ کے سارا دن میرے سینے دے سامنے اڑ دے فرما دیا دے نال پرندیاں دی ڈارے شامل او میرے گھر دا طواف کر دے تے غائب ہو جاندے اگلے دن پھر آ جاندے علماء فرما دے پرندے نہیں سن اصل جو خدا دی رحمت دے فرشتے سن یار میں نو سچی دسو یوسف علیہ السلام نو ویرہ نے کھوچ سٹیا 3 دن یوسف علیہ السلام کنویں چ رہے امام غزالی فرما دے نے کہ 3 دن یوسف کنویں چ رہے تے 3 دن فرشتے کنویں دا طواف کرنا ہوندے رہے او جڑے کنویں چ یوسف ہوئے فرشتے او دا طواف کر دے نے تے جڑی امی وچ کملی والا وسدا ہوئے فرشتے پھر اس ماں دا بھی تے طواف کرنا ہوندے ہونگے نا اس ماں دا طواف فرشتے کرنا رہے جس ماں دے شکم وچ کملی والا پہ وسدا ہے تے کیوں پرندے ویکھن آندے نے ہون تے دور جدید آ گیا نا تے پچھلے زمانے چ سفید داڑیاں والے بزرگاں نو پوچھو جدو قافلے رات نو سفر کردے سن نا تو او آسمان وال ویکھدے سن کہ کدے چن چڑھ جائے تے رستہ روشن ہو جائے تے اسی منزل تے پہنچ جائیے پتہ لگیا جدو اندھیرا ہو جائے تو لوگ چن وال ویکھدے سن چانن ہو جائے جدو کائنات کفر دا اندھیرا چھایا نا جی میں بھی کر دینا جی جدو کون ہے والی صلی اللہ علیہ وسلم دے آمد تو پہلے کفر دا اندھیرا چھایا تے پھر فرشتے پرندے بن کے سیدہ آمینہ نے ویکھن آندے نے ویکھی کدوں آمینہ دا چن چڑھنا ہے کدوں چن چڑھنا ہے کدوں چن چڑھنا ہے اجازت ہوئے تے اس اڈیق دا رنگ حضرت پیر باہو دے قلم تے پیش کراں چلو تسی نہیں بولے پھر کدے کر لواں گے انشاءاللہ تھوڑا ہو رولا بولو تو انو کدھر نظر ہی نہ لگ جائے اے ہونے لنگر بڑھیا جانا تے پھر اپنا رولا بیکھیا جائے تے سیانے کہندے نے جدہ کھائیے او دا گائیے نبی پاک دے لنگر تے پلن والا اچھا بولے سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا چڑھوے چنا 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 چڑھوے چنا وکر رسنائی تارے ذکر کریں دے تیرا جتھے چن اساڈاں چڑھ داؤں اتھے قدر نہیں کچھ تیرا تیرے جائیں چن روزی چڑھ دے سانو سجنا باج ہنیرا جدے پیچھے میں اے جنم گوایا او یار ملے ایک پھیرا سیدہ آمینہ فرما دیا 12 ربیع الاول دی رات آئی سوموار دا دیاڑا آیا ہوں فرما دیا رات پہ جان دیئے دن پہ آیا ہوں دائی
مینو انج لگیا جی میں پتر دیوں دا ویلا ہو گیا رو کے کہن لگیاں یا اللہ دنیا دی عام عورت بھی ہو بے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے عرض کر دیا یا اللہ تیرے محبوب دی ماں میری خدمت لی کوئی نہیں فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چار اچھے لمبے قدیاں عورتیں اندر آ گئیاں میں پوچھنیاں نہیں کونوں سارے تو بڑے کہن لگی میں نہ روئینا میں آدم دی بیوی حوائے آئیاں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا ہوں تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ ہوں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم ہوں میں پوچھنیاں نے کدھر آئیاں کہن لگیاں مقدرات ناد کرنیاں ہوں محمدیاں دائیاں بن کے آئیاں حضرت سخیدہ میرا لال پاک بہاول شیر کلندر سبحان اللہ سبحان اللہ واہ جی واہ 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 ماشاءاللہ حافظ جی ماشاءاللہ ماشاءاللہ باجو بسم اللہ گرامی قدر سید آمینہ فرما دیاں چارے عورتوں میرے ارد گرد بیٹھ گئیاں اس ماں دے بختوں نے سلام کریو جڑی ماں دی خدمت لی نبیاں دیاں ماما آ جان سید آمینہ فرما دیاں چارے عورتوں میرے ارد گرد بیٹھیاں تے خارج منی نور فرما دیاں پھر میں نور نو جنم دیتا غلام محمد آباد آنے والے ہو فیصل آباد تشریف لے کے آنے والے ہو جنہیں بھیجیا وہ کہندہ قد جاءکم من اللہ نور جیڑا آیا وہ کہندہ اول ما خلق اللہ نوری تے جنہیں جنم دیتا وہ کہندی خارج منی نور پتہ لگیا موقع دے سارے گواہی پہ کہندے نے نور جیڑا نبی نو نور نہ منے وہ دے چہرے تے نور نہیں آ سکدا سید آمینہ فرما دیا پھر انہا نور چمکیا اتنا نور چمکیا بیٹھی میں مکے میں چاں تے میں نے ملک شام دے محل نظری آرے ایسا نور چمکیا آپ فرما دیا پھر میں بیکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا ایک باری آنکھ بند کر کے نا ایک باری میرے کہنتے آنکھ بند کر کے اپنے اپنے اندر جھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دو سیو میری ملت دیو نوجوانوں آجڑا تہاڈے تے میرے اندر ایمان دا سویرا ہے ایک عملی والے دا نہیں تے ہور کے رہے جیڑے اندر نبی پاک دا سویرا وہ ہاتھ کھڑا کرے تے میرا رل کے نبی دا ملاد پڑھے بھائی سٹیج والے ہو تسی بھی کیونکہ محبوب سارے دا سانجائیے بھائی سارے مل کے پڑھیے آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھائی آ گیا سونا سویرا ہو گیا قد جاءکم من اللہ نور آ گیا سونا سویرا انج نہیں بھئی ہاتھ چکے سارے لڑا کے جھنڈے بنا کے آنکھوں آ گیا سونا سویرا کوئی صبح پوچھے راتی ایڈا بڑا میلاد کیوں منایا یہ مشائخ نو کیوں بلایا سیاستدان بلائے علماء بلائے ایڈی عوام نو کیوں بلایا کوئی جواب نہیں دینا بس کہنا ہے ساڈا آ گیا سونا سویرا ہو گیا
اے سویرا ہو گیا دیا گیا سونا سویرا ہو گیا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا ہو گیا واللہ متم نورہ آ گیا سونا سویرا ہو گیا وسراج منیرا آ گیا سونا سویرا ہو گیا وما ارسلناک الا رحمت للعالمین آ گیا سونا سویرا ہو گیا جبریل نے کعبے تے جھنڈا لگا کے رکھیا آ گیا سونا سویرا ہو گیا مشرق دے جانور مغرب دے جانوران مغرب دے جانور مشرق دے جانوران کہندے نے تینوں مبارک ہوے کیونکہ آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا سرکار کی آمد سرکار کی آمد دلدار کی آمد مدنی کی آمد میٹھے کی آمد آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد مصطفیٰ آ گیا سونا سویرا ہو گیا یقین کریا جے ایسا سویرا ہویا ایسا سویرا ہویا ہن کفر لکھ کوشاں کرے سونا ایسا سویرا کر گئے اندر تے بار سویرا ساری کائنات دے ہو گیا نوجوانوں میں نوکان نے چاکھیا جا رہے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی بھی ایک گل سنایا جے کیونکہ اولاد غوث پاک تشریف فرمانے میں غوث پاک رضی اللہ تعالیٰ 11ویں اچھا جڑا 11ویں کھاندہ ہے وہ بولے والا سبحان اللہ سبحان اللہ اور اچھا بولو آخر تے میں انشاءاللہ غوث پاک رضی اللہ تعالیٰ دے حوالے نہ لکھ بات سنا کے پھر میں اجازت چاہواں بس ایک گل اما حلیمہ دی سن لو کیونکہ اما حلیمہ دی گل نہ کریے تے میلاد دی محفل مکمل نہیں ہوندی کون سی کیویں آئی کیویں گئی یہ تے بڑی تفصیل تے داستان ہے نا بڑی لمبی بس ایک ہی گل سن لو اما حلیمہ جدو حضور نو گھر لے کے گئیاں نا تے او جڑیاں عورتاں مکے جو بچے لے کے آئیاں سن اما حلیمہ دے نال میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کر کے آنا میں اتھے جا کے تے دوستاں نو کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو انہا ہواواں چو میرے نبی دے ساماں دی خوشبو ہے اما حلیمہ دے گھر دے قریبی ایک کنواں سی آج تو 3-4 سال پہلے موجود سی انہوں نے مٹا دیتا معاذ اللہ ساری عورتیں کٹھیاں ہو کے اما حلیمہ کو لاگیاں تے کہنے لگیاں آج جڑے سرڈے بچے نے اسی مکے تو لے کے آئیاں یہ بچے پیشاب کر دینے کپڑے پوتڑے بستر خراب ہوں دینے اسی کٹھیاں ہو کے تے روزانہ کپڑے دھون کنویں تے جانیاں نالے دکھاں سکھاں دیاں کر لینیاں نالے کپڑے دھو لینیاں تے حلیمہ تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیا میں نو کدے لوڑ ہی نہیں پئی میں نو کدے لوڑ ہی نہیں پئی ایک بول کے کہنے لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڑھے بھی مکی تیرا بھی عربی ساڑھے بھی عربی اما حلیمہ فرمان لگیاں نہیں تو آڈے بھی مکی میرا بھی مکی ہے تو آڈے بھی عربی میرا بھی عربی ہے پر تو آڈے میرے ورگے نہیں میرا تو آڈے آن ورگا نہیں کہنے لگیاں حلیمہ فرق کی ہے فرمایا نہیں تو آڈے پاک کپڑے پلید کر دیں دینے میرا محمد پلیتا نوی پاک کر دیں دا زکی حمدیاں شانہ لے کے آیا اے سینے چا دلو پاک کر دیندہ ہے گرامی قدر حضرات واہ نہیں حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے ایک یکتا تیری گودی وچ گوہر پایا جانا ہے نوجوانوں آؤ آخر تے غوث پاک یعنی رسول اللہ دی اولادی ایک گل سن لو تے میں اجازت چاہاں غوث پاک قندیل نورانی غوث سمدانی حضرت شیخ عبدالقادر گیلانی جیلانی الحسنی والحسینی پیران دے پیر تے 11ویں والی سرکار ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے ایک میرا پیر ہے جنہی 11ویں ہر جمعرات ہی منائی جاندی ہے
تے پیران دے عرس مرید مناندے نے، غوث دی 11ویں پیر مناندے نے، کیونکہ پیران دا فیض مریداں نو ملدا ہے، پر غوث پاک دا فیض پیران نو بھی ملدا ہے تے مریداں نو بھی ملدا ہے۔ یاد رکھیو غوث پاک دی اولاد پاک دی زیارت کرنا والے ہو، پیر ہونا بڑا ضروری ہے۔ جدا مرشد کوئی نہ ہوئے، صوفیاء فرما دینے او دا مرشد تے او دا رہبر تے رہنما شیطان ہو دے، شیطان انہوں جدر دل کرے لے کے چلا جائے۔ تو سا اپنے مال تے اپنے گھر دا پہرے دار رکھیا نا کہ اسی سو جائیے تو ساڑھے مال دی راکھی کرے، کوئی ایک ایمان دا بھی پہرے دار رکھو تاکہ وہ ایمان دی پہرے داری کرے۔ مرشد ایمان دا پہرے دار ہو دے، اپنے ایمان دا بھی کو پہرے دار رکھو۔ گرامی قدر حضرات، غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نہ وضو کر رہے اثر دی نماز دا ویلا تے مرید لوٹے چ پانی لے کے وضو کرا رہا، اچانک غوث پاک نے اس طرح پانی دے چلو چ لے کے نا تے فضا چ سٹیا تے چیخ ماری، پھر پانی چلو چ لے کے فضا چ سٹیا چیخ ماری، پھر پانی لے کے چلو ہوا چ سٹیا پھر چیخ ماری تے چوتھی مرتبہ آپ نے اپنے پاؤں دیاں کھڑاواں اپنی جتی مبارک نہ لینے پاک اتار کے او ہوا چ سٹی۔ او جڑا مرید وضو کرا رہا سی نا انہیں ویکھیا کہ غوث پاک دی جتیاں جاندیاں تے نظر آئیاں مگر آؤندیاں نظر نہیں آئیاں۔ 1 2 3 دن گزر گئے، مرید بڑا پریشان کہ میرے پیراں دیاں جتیاں گئیاں کتھے۔ 3 دن دے بعد غوث پاک نے اسے مرید نو بلا کے فرمایا کہ تجاد بغداد دے باہر دریائے دجلہ دے کنارے کا کشتی آئی، اس کشتی چ قافلہ آیا ہے، انہوں نے جا کے میرا سلام آکھیں تے انہوں نے کہا میں غوث پاک 11ویں والے بابے نے بھیجے ہے۔ وہ مرید گیا تے جا کے کہنے لگا میں غوث پاک نے بھیجے ہے۔ انہوں نے بڑی خدمت تواضع کی تھی، بڑے تحفے نظرانے دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتیاں۔ وہ مرید حیران رہ گیا کہ غوث پاک دیاں جتیاں تے اپنے فضاج سٹیاں تے انہاں کل کے میں آئیاں۔ انہوں خیال آیا بابا جی کو تے نہیں پوچھا جانا تے انہوں نے پوچھ لما، انہیں قافلے دے سردار نے پوچھا کہ میرے پیران دیاں جتیاں مبارک تو ہاڑے کل کے میں آئیاں۔ قافلے دا سردار کہنے لگا جو تو 3 دن پہلے اسی کوئی جنگل چ گزرے ساؤں، اچانک ایک چوراں دے تے ڈاکواں دے قافلے نے حملہ کر دیتا، او ڈاکو ساڈا سامان لٹ کے لئی جا رہے۔ کہندا مینوں اچانک 11ویں والا بابا یاد آ گیا، نہ جنگل چ کھلو کے بغداد وال چہرہ کر لیا، چہرہ بغداد وال کر کے کہن لگے سن فریاد پیران دیا پیران، ان تسی بھی سارے ہاتھ کھڑا کر کے آکھو سن فریاد پیران دیا پیران، سن فریاد پیران دیا پیران، سن فریاد پیران دیا پیران، میں آنکھ سناواں کہ ہوں تیرے جیا مینوں ہور نہ کوئی، پر میرے جیاں لکھ پھول نہ کاغذ اے بدیاں والے تے در تو تھکنا مینوں، میں وچ ایڈ اے گناہ نہ ہون دے، دسو تسی بخشیں دے کے نو کہنے لگا میں آواز ماری غوث پاک تے نہیں ہے، آپ دیاں جتیاں آ گئیوں، آگے ڈاکواں دے سرہ جب پٹاخ بج دیاں، ڈاکو سامان سٹ کے دوڑ گئے، ڈاکواں دے سردار مڑ کے کہنے لگا قافلے والیاں لگدا تواڈے پیچھے کوئی جوندا ہے، نوجوانوں پتہ چل گیا لوگ کہندے نے تواڈے بلی کم نہیں آؤندے، تو بلیاں دی گل کرنا ہے، ساڈے بلیاں دیاں تے جتیاں کم آ جاندیاں، ساڈے تے بلیاں تے پیراں دیاں جتیاں کم آ جاندیاں نے۔ یاد رکھیو سر دا کو سائیں ہوئے نا
تے جوندا ہوئے تے کام آئی جاندہ ہے سائیں بچان آئی جاندے نے یہ دیتے میں گفتگو کرا میں نے بڑا وقت درکار ہے اللہ تعالیٰ شیخ کامل دا سایہ سا جی لو جی کہندے نے ایک گل ماں دی شان دی سنا دیو ویسے تے میں نبی پاک دی امی دی شان سنائی وہ دے وچ سارے دیا ماما دے ذکر ہو گیا مگر آؤ میں ماں دے تذکرہ تھوڑا جا کر دے ماں میرے کو نہ چند دن پہلے کہ بڑے بڑے رہے جو بابا جی بیٹھے میں پوچھا میری عادت ہے کہ میں بزرگاں کو زندگی دے تجربے سکھنا میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری تے بابا جی میں نے کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساں تے میری دکھاں چی گزر گئی تے غربت چی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے رب نے کوٹھیاں بھی دے دیتیاں تے کاراں بھی دے دیتیاں میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب اللہ نے سارے دکھ ہی بلا دیتے نے تھاری غربت بھول گئی رب دے بڑے کرم ہو گئے نے بڑا فضل ہے میں دیکھا تے بابا دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں تے بابا جی رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھاں تے دل کردہ کدے ہون ماں ہوئے نا کدے ماں ہوئے نا بسم اللہ جی کدے غور کیتا جے جدو عید دا دینا ہوندہ تے سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں منادا ہوندہ تے جنہ دیا ماما ٹر گیا نا عید والے دن قبرستان جا کے ماما دیا قبرہ تے بیٹھ کے روندے ہوندے انہوں نے عید بھی خوشیاں نہیں دے دی جنہ دیا ماما ٹر جاندیاں اپنی ماما کل چند گھڑیاں بیٹھیا کرو اپنے باپ کل بیٹھیا کرو نہیں تے کئیاں نو ماپیاں نو ملن واسطے قبرستان جانا پہندے تینوں کدرے ماپیاں نو ملن لی قبرستان نہ جانا پاوے آج تیرے بیڑے جو وس دینے تے انہاں دے کل گھڑی دو گھڑی بیٹھیا کر ماں دی قدر پوچھنے کو میرے نبی کو لو پوچھے کون ہے دیوالی نے کدن عشاء دی نماز پڑھائی تے میرے نبی صحابہ ورخ انور کیتا تے اکھیں چ اتھروں دی کتاب انج آنسو پہ گرد نے جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گرد صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ جے کسی غم تے تکلیف دیتی سانو دو سو کملی والے اسی پتر توڑیاں ظلفان دے کڑنا تو بار دئیے میرے آقا نے فرمایا صحابہ میں نے کوئی غم نہیں عرض کی تھی سونا روندے کیوں ہوں فرمایا میں نے امی یاد پیوں تھی فرمایا صحابہ جو میرا دل کردہ حجرے جو میری ماں آمنہ بیٹھی ہوئے میں تھی شادی نماز پڑھ دا ہوں تے اچانک میری ماں دی آواز آوے پتر محمد میری گل سن جا فرمایا میرا دل کردہ کدے امی بلاوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں ماں دی قدر پوچھنی تے ماں دی گل تھی تے ماں دی آواز دی قدر پوچھنی کو میرے نبی کو لو پوچھے آر پہ گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماما باؤلے ماما دیکھو لے فریاد لے جاتے پر مویاں ماما والے رو رو اپے چھپ کر جاؤں دے اے مویاں ماما والے رو رو اپے چھپ کر جاؤں دے ایک دن ابو جاؤلے میرے نبی دے مدے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار رو دیا کعبے دے اندر آگئے سارا دن میرے نبی کعبے بلوے کے روندے رہے شام دا بیلاؤ چاچا میر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرما دن رونی کیوں ہے کہن لگی کعبے کھلوں گدری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں نوکرانی نالے ٹر دی جا رہی کہن لگی کدیا جو دا باپ زندہ یاندہ ہو لوکی انہوں یتیم سمجھ کے نہ مار دیں آج کدیو دی بھی ماں زندہ یاندی انج کلیاں ڈکران چا بیٹھ کے نہ روندہ ہو چاچے دا خون کھلے آؤ جا کے ابو جان دے سرے چے کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آگئے سونے نو پھڑ کے سینے لالے آؤ کہن لگے کملی والے آ چھپ کر جاؤ میں تیرا
میرا چاچا تیرا بدلہ لے آیا ہوں میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں سارا دن کلیاں بیٹھ کے روندہ رہا ہوں کسے چپ بھی نہیں کرایا ہوں آج کدے میرا باپ زندہ یاندہ ہوں لوکی میں نو یتیم سمجھ کے نہ مار دے آج کدے ماہیاں میں نہ زندہ یاندی میں نو نکران چ بیٹھ کے نہ رون دیں دی پر میں کی کراؤں آج ابو بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں اے مویاں ماں والے رو رو آپ چپ کر جاؤں دیں